ست شری اکال۔ تسیں جڑے ہوئے او پنجابی ریڈیو USA دے نال، اپڈیٹ پاکستان دے نال۔ میں ہاں پروین مسعود۔ پنجابی ریڈیو USA دے سنن اتے ویکھن والے سب نوں دسدے جائیے کہ پاکستان مسلم لیگ ن دے پردھان میاں محمد شہباز شریف ہوری دوجی واری پاکستان دے وزیر اعظم بن گئے نیں۔ اوہناں نے سینیٹ دیاں چوناں چ 201 ووٹ لئے تے پہلے نمبر تے رہے، جد کہ اوہناں دے مقابلے چ کھلون والے عمر ایوب ہوری 92 ووٹاں ہی لے سکے، جیہدے توں مگروں اوہناں نے پرائم منسٹر دے مرتبے دی سونہہ وی چکی۔ شہباز شریف ہوراں دے بارے آکھیا جا رہیا ہے کہ اوہ اتحادی جماعتاں دے وزیر اعظم نیں۔ ایہہ آکھنا ہے اوہناں دے بارے چ اپوزیشن ولوں، کیونکہ اوہناں دے نال اتحاد کرن والیاں سب جماعتاں دے ووٹ دے نال اوہناں دے ووٹ دی گنتی 201 ہوئی سی۔ پرائم منسٹر دے مرتبے دی سونہہ چکن مگروں اوہناں نے پہلی تقریر راہیں اپنی اپوزیشن نوں رل کے کم کرن دا آکھیا تے دعوت دتی تے آکھیا کہ آؤ مل کے ملک دی قسمت نوں سوارنے ہاں۔ ایہہ اکٹھ سپیکر ایاز صادق ہوراں دی چھتر چھاویں کیتا گیا۔ شہباز شریف ہوراں دا آکھنا سی کہ ملک چ مہنگائی سب توں وڈا مسئلہ ہے، سب توں پہلوں ایہدے تے کم کرنا پوے گا۔ ملک چ بجلی اتے ٹیکس چوراں دی چھانٹی کرنی پئے گی۔ اوہناں آکھیا کہ ملک بھر چ ٹرانسپورٹ دا جال وچھا دیاں گے۔ اپنی تقریر دے موقعے تے ہی اوہناں نے اپنے اتحادیاں دا وی شکریہ ادا کیتا۔ اوہناں دی تقریر دے دوران اپوزیشن ولوں نعرے بازی کیتی گئی تے عمران خان زندہ باد دے نعرے لائے گئے تے چور چور دے وی نعرے لائے گئے۔ ایتھے اپنے سنن والیاں نوں ایہہ وی دسدے جائیے کہ امریکہ نے پاکستان دی نویں سرکار دے نال رل کے کم کرن دی حامی بھر لئی ہے۔ امریکی محکمہ خارجہ دے ترجمان تے پریس کانفرنس کردیاں ہویاں آکھیا کہ اسیں پاکستان دی نویں سرکار دے نال رل کے کم کراں گے تے ایہدے چ خوشی محسوس کراں گے۔ زنانیاں دے حق حقوق واسطے پنجاب پولیس نے وڈا قدم چکیا ہے۔ پنجاب پولیس ولوں زنانیاں تے ظلم ہون نہیں دے ناں دے نال مہم دا مڈھ بنھ لیا گیا ہے تے ایہدے واسطے لبرٹی مارکیٹ گول چکر چ زنانیاں دی پولیس ولوں اک واک دا پربندھ کیتا گیا، جیہدے وچ آئی جی پنجاب ڈاکٹر عثمان انور اتے ایس پی گلبرگ سیدہ شہربانو ہوراں نے خاص طور تے شرکت کیتی۔ ڈی I G operations Lahore علی ناصر رضوی، سی او او سیف سٹیز مستنصر فیروز، سی ٹی او لاہور عمارہ اطہر، S P operations, S Ps تے سینئر افسران سمیت لیڈیز پولیس اہلکاراں، سول سوسائٹی دے ممبراں تے عام شہریاں نے وی اس واک چ حصہ لیا، جیہدے چ زنانیاں نوں تحفظ دین واسطے پنجاب پولیس دے کماں تے لو پائی گئی تے آکھیا گیا کہ زنانیاں دے نال ناانصافی ہون نہیں ہون دیاں گے۔ اس موقعے تے اوہناں نے پلے کارڈ وی چکے ہوئے سن، جنہاں دے اتے لکھیا سی، نیور اگین، حلوہ، اچھرا، جائیداد چ میرا حق دیو ورگے نعرے لکھے ہوئے سن۔ اس موقعے آئی جی پنجاب عثمان ہوراں دا آکھنا سی، جداں دا وقوعہ کجھ دن پہلوں اچھرا دے وچ ہویا، اک عورت نوں کمزور سمجھ کے اوہنوں نشانہ بنایا گیا۔ انج دے وقوعے ہن نہیں ہون دیاں گے۔ اسیں زنانیاں نوں خاص طور تے تحفظ دیاں گے تاکہ پاکستان دی ہر عورت بغیر کسے خوف توں پاکستان دی ترقی دے وچ مرداں دے نال رل کے کم کرے۔ پاکستان تحریک انصاف دے آگو بیرسٹر گوہر علی ہوراں دا آکھنا ہے کہ جے پارلیمنٹ چ ایہی کم رہیا تے پارلیمنٹ تے ایہناں دے نال کاروائیاں دے نال ٹرنا بہت اوکھا ہو جائے گا۔ پارلیمنٹ دے باہر میڈیا نال گل بات کردیاں ہویاں اوہناں دا آکھنا سی کہ اسیں جمہوری عمل چ حصہ لے رہے ہاں، پر ساڈے نال بہت برا سلوک کیتا جا رہیا ہے۔ ساڈا لیڈر جیل چ ہے، جیہنوں اس موقعے تے کسے صورت وی جیل چ نہیں ہونا چاہیدا سی۔ اوہناں آکھیا کہ پاکستان دے نیشنل میڈیا تے شہباز شریف ہوراں دی تاں تقریر پوری چلائی گئی تے عمر ایوب ہوراں دی واری کوریج ہی نہیں دتی گئی۔ جے دوبارہ وی انج ہویا تے ایہناں دے نال اپوزیشن چ وی بیٹھنا بہت اوکھا ہے۔ امیر جماعت اسلامی سراج الحق ہوراں دا آکھنا ہے کہ جعلی چوناں دا جعلی نتیجہ تے اوس توں بعد بنن والی سرکار وی جعلی ہے۔ اوہناں دا آکھنا سی کہ سب توں پہلاں تاں چیف الیکشن کمشنر نوں ہی استعفیٰ دینا چاہیدا ہے۔ اک بیان چ اوہناں دا آکھنا سی کہ پہلے ووٹ چوری ہوندا سی، ہن نتیجے ہی چوری ہو گئے نیں۔ فارم 45 والے سڑکاں تے رلدے پئے نیں تے فارم 47 والے اپنے اپنے مرتبے دی سونہہ چکدے پھردے نیں۔ اوہناں آکھیا کہ 2024 دیاں چوناں نے 2018 دیاں چوناں نوں وی پچھے چھڈ دتا ہے۔ آکھیا جا رہیا ہے کہ شور نہ مچاؤ، یعنی ساڈے نال ناانصافی وی ہوئی ہے تے سانوں رولا وی نہیں پاؤن دتا جا رہیا۔ اپڈیٹ پاکستان چ ہن تک لئی اینا ہی۔ ودھیری جانکاری لئی پنجابی ریڈیو USA دے پیج نوں لائک کرو، سبسکرائب کرو تے بیل دے بٹن نوں پریس کرنا نہ بھلنا۔ مینوں پروین مسعود نوں دیو اجازت۔ رب راکھا۔